أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي پیغمبر رحمت
امام الہدا، امام الانبیاء، میرے اور تہاڈے پیارے پیر و مرشد اور رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے عزیز پیارے پیارے بھائیوں، ساتھیوں، دیوقار بزرگوں، قابل صد احترام میری روحانی ماؤں، معززات بہنوں، دعا ہے اللہ مالک الملک اپنی رضا رحمت نام، میرا دوارہ جمیل بیٹھنا اس خطبہ جمعت المبارک والی بابرکت محفل مجلس نو، اس حاضری نو، اس فرض دی ادائیگی نو اللہ اپنی بارگاہ اندر مقبول منظور فرمائے، اور جو کچھ قرآن و سنت کے حوالے نال پڑھیا پڑھایا جائے، سنیا سنایا جائے، اللہ او دے تے عمل دی وی توفیق عطا فرما دے. میرے محترم پیارے بھائیو، گل بنتی ہے عمل نال، اگر عمل پلے نہیں تو پھر تیرے تو ڈاٹا وزن کٹھاں دا، وہ بھی پارے ہو جاندے نے. اگر عمل کوئے تے متواتر بندہ عمل کرنے والا، ریگولر عمل کرنے والا، میں کہنا اس بندے تے پھر وارے نیارے ہو جاندے نے. اللہ پاک نوں وہ بندہ بڑا ہی پسند لگتا ہے کہ جڑا مسجد اندر آوے تے رب دا، گھر اندر جاوے تے گھر دیاں دا، ادھر بھی حق پورا ادا کرے، رب دی عبادت کے اندر بھی حق پورا ادا کرے. اللہ نو ایسے بندے بڑے پیارے لگتے ہیں. تے او بندے اپنی اصلاح فرمان کہ جڑے ماشاءاللہ گھر دے اندر بیٹھ کے انہاں نو باہر دی سوچ ہوندی ہے، تے نماز اندر رب دے گھر اندر بیٹھ کے بھی سوچ کتنے ہور دی ہوندی. دعا کر اس پرفتن دور دے اندر ہر بندہ ہی نفسا نفسی دا عالم، اے ماشاءاللہ خیر نال کچھ انٹرنیٹ ساڈے تے آ وی ہویا اتنا زیادہ، اینڈرائڈ موبائل اے جناب اتنے عام ہو گئے، ایپلیکیشن اتنی زیادہ نے کہ قرآن پاک خبر نصیباں نال تے واٹس ایپ فیس بک تے اسی ڈیلی صبح گان چیک کریے تے میرا خیال کئی لوگ تے سوندے ہی نہیں، کئی ایتھے تے سارا ٹائم گزار چھڑدے نے. میں کہنا میرا ویر سہنا، اے بہتر وقت ہے اللہ نے جڑا مینوں تنوں عطا کیتا، اللہ تعالیٰ دی میرے تواڈے تے رحمت ہوئی، اسیں سینکڑوں دنیا، ہزاراں تے لکھاں دنیا باہر بازاراں دے اندر جمعہ تو محروم ہیں، اسیں خطبے جمعہ پڑھتے ہیں تو نمازیاں رات نماز پڑھتے ہیں، گو مسجد کی کثافت دی صافی پڑھتی ہے نمازیاں دے نال، اتنی بڑی جامع مسجد ماشاءاللہ. اے پورے پاکستان اندر ہی جتوں تک کا میرا مشاہدہ ہے اے ہوں حال دیکھ اندر آیا. میرے پیارے بھائیو، دعا کرو اللہ جتنی بھی زندگی بقایا بچی ہے اللہ اپنے دین تے لا لے. گل تے میری تیری بننی ہے، کام تے میرا تیرا بننا ہے. چنگا ٹائم وہ جڑا مسجد اندر، نماز اندر، قرآن اندر اور اللہ رسول دیاں گلاں سنن تے کرن اندر لنگ جاوے، اس تو بہتر وقت ہوئی. میں آج بیان کرنا چاہنا سیرت النبی دا، ساتھیاں نام دیتا جی سیرت النبی صلی اللہ علیہ وسلم، ایک مرتبہ پھر کہہ دیو ذرا صلی اللہ علیہ وسلم. میں سیالکوٹ دے علاقے کینٹ دے نال ڈال والی جمعہ پڑھانا، تے یقین جان جب خطبے دے اندر لفظ آتا ہے نا محمد، ہاں جس طرح تہاڈی گونج دی پچھال جی بن کے آئی ہے نا آواز دی، وہ انجے مطلب ایک گونج پیدا ہو جاتی ہے، سارے بڑی محبت نال جیویں ترسے بیٹھے ہوندے نے نبی دا نام سننے واسطے، تے بڑی محبت دے نال کہندے نے صلی اللہ علیہ وسلم. اسی تو ہمیں سفر سفر کیتے ہوں، دوروں ہو کے پیچھے ہو گیا، جدوں انہاں دا اے عمل ویکھی جاندا جماعتیاں دا تے پھر دل بڑا ہو جاندا، پھر دل کردا ہے کہ ماشاءاللہ اے تے سونے نبی نال والے ہاں حقیقت تو محبت کرنے والے لوگ بیٹھے نے، گفتگو بھی ہونی چاہیے ماشاءاللہ. اللہ پاک اس عمل کو اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے. آمین. اے چلدا سپیکر نہیں ہے.
جی محترم، اللہ کا قرآن پڑھیے ایمان تازہ ہوتا چلا جائے۔ اللہ سبحانہ و تعالی نے میرے آقا علیہ السلام و سلام کی آمد کا مقصد قرآن اندر بیان فرمایا، بول سبحان اللہ۔ کیوں؟ وہ مقصد نو لے کر کے اسی چلے ہوئے ہیں، اسی کو کوڑو مقصد انہاں دی آمد دا، انہاں دی ولادت دا نہیں بڑھایا۔ سن اللہ دا قرآن، اللہ سبحانہ و تعالی اپنی پاک کلام اندر ارشاد فرماتے ہیں، فرمایا اللہ نے وصول مبعوث
جانا ولادت سے وفات تک اج بیان کرا گا
گھر دے اندر تے بہاراں لگ گئیاں نے نا، خوشیاں ہی خوشیاں، خوشیاں ہی خوشیاں۔ اک اے جیا گھرانا ہی ہے جڑا اونجے بن گیا یہود دا گھرانا، نبی آ گیا ہے نا۔ اسی تے سوچدے سا ساڈے اندروں نبی پیدا ہوئے گا، آخری نبی بھی ساڈے اندر ہی آئے گا نا۔ اللہ اکبر اللہ اللہ۔ آ ذرا توجہ فرماندا جا، میرے نبی آئے نے نا، ہن اینا عربیاں دا رواج کی ہویا کردا سی، بچیاں نوں پینڈا زبان بہتر ہو سکے، انہاں دی نشو نما افزائش بہتر ہو سکے۔ اس کر کے انہاں نوں پنڈا تھاواں تے کھلایا جاندا سی نا۔ دائیاں آندیاں سن، آ کر کے بچے لے جایا کردیاں سن۔ ماں حلیمہ سادیہ دا بیان میں نہیں آئی ہوئی، اللہ اکبر اللہ اللہ، کہندیاں نے میں بیت اللہ تو تھوڑا جا ہٹوا، ایویں اپنا خیمہ نصب کیتا، تھوڑا جا بیت اللہ تو ہٹوا، اپنا خیمہ نصب کیتا ہے نا۔ ਸੱਜਾ ਪਾਸਾ ਪਿਆਂਦੀਆਂ ਨੇ ਖੱਬਾ ਪੁੱਤ
لیکن محمد پہ ڈا نہیں کیا، بات اندر سمجھ آئی ہے بڑی وڈی ہستی نے، یہ بچہ نہیں ہے تو بڑی وڈی ہستی نے، اے اپنے بھائی دا حصہ رکھ رہے نے۔ او گریو چومنے جنت کی خوشبو بار
بدلو جیا 70 سالاں دی عمر میرے نبی اپنی ماں آمینہ دے کول آ جاندے نے نا حضرت نے آمینہ انہاں دنا دے اندر پروگرام بنایا ہویا اپنے متوفی شوہر دی یاد وفا واسطے حضرت یعنی عبداللہ دی یاد وفا واسطے انہاں نو انہاں دی قبر تے جان دا پروگرام بنائی کرنیاں نے نا ادھروں بیٹا محمد بن علی نا امی ایمن دے نال سردار عبدالمطلب بن علی نا اے کتنی دیر ہو گئی
لفظ گمی
امی دا مطلب کی ہویا کرتا ہے؟ لفظ امی عینی الف نال حمزے نال امی کی مطلب ہے نہ پڑھیا ہویا. اکثر ترجمہ کیتا جاندا ان پڑھ. میرے نبی ان پڑھ نہیں سن. امیوں نو ال امی کیوں نو بولیا جاندا ہے؟ میرے نبی دا نام ہے نا او دے تے بولیا جاندا ہے جنوں دنیا نے نہ پڑھایا ہوے بلکہ رب نے آپ پڑھایا ہو. اللہ
ایک دفعہ میرے آقا علیہ الصلوۃ والسلام گھر کے اندر تشریف فرما، ادھر باہر مدینے کی بات کرنے لگا، ادھر باہر ایک عورت آئی ہے نا، اگر السلام علیک یا اہل البیت، گھر والے تھوڑے تے سلام ہوئے کی گل کر دی ہے، میرے نبی کہندے نے تے حال آئے تے حال محبت واسطے بات کرنی نے حضور، وہ پٹڑی عورت مر گئی ہے نا، مر گئی قبر اندر چلی گئی ہے نا، میرے نبی
ਇੱਕ ਯਹੂਦੀਆਂ ਦਾ ਕਬੀਲਾ ਬਨੂ ਨਜਾਰ ਵੀ ਇਹਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਕਿ ਬਾਪ ਤੇ ਸਾਡਾ ਭੈਣਾਂ ਆਪਸ ਗੱਲ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਬਾਪ ਸਾਡਾ ਛੱਡ ਕਰਕੇ ਬਾਹਰੋਂ ਤਾਲਾ ਲਗਾ ਕੇ ਟੁਰ ਗਿਆ, ਉਹ ਕਿਹੜੀ ਹਸਤੀ ਆਉਣ ਵਾਲੀ ਹੈ, ਆਪਸ ਅੰਦਰ ਤੱਕ ਕੀ ਲੜਾਂਦੀਆਂ ਨੇ, ਦੂਸਰੇ ਤੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚੜ ਕਰਕੇ ਬੇਨੀਆਂ ਕੌਣ ਆਉਣ ਵਾਲਾ, ਪਹਿਲੀ ਚੜੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦੂਸਰੀ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚੜ ਕੇ ਖੜੀ ਹੋਈ ਆਂਦੀ ਅਸ਼ਰਫਲ ਬਦਰ ਅਲੈਨਾ, ਦੂਜੀ ਆਂਦੀ ਨੀ ਥੱਲੇ ਹੋ ਕਿਹੜਾ ਚੰਨ ਚੜ ਕਰ, ਦਿਨੇ ਵੀ ਕੋਈ ਚੰਨ ਚੜਿਆ ਕਰ, ਉਹ ਦਿਨੇ ਵੀ ਕੋਈ ਚੰਨ ਹੁੰਦੇ ਨੇ, ਕਿਹੜਾ ਚੰਨ ਚੜ ਪਿਆ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਇਹ ਬੱਚੀ ਕਹਿੰਦੀ ਇਹਨੇ ਦੂਸਰੀ ਭੈਣ ਨੂੰ ਨੀਚੇ ਕੀਤਾ ਖੁਦ ਚੜ ਗਈ, ਇਹ ਬੋਲਦੀ ਆਂਦੀ ਪਾਲਾ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪੜ੍ਹ ਤੇ ਸਹੀ
اللہ اکبر کبیرہ علی اوما اکمل تو لکم
ورضيت لكم الإسلام دينا. مکمل ہو گیا دین. حضور فرمایا صحابہ اللہ نے میرے تے دین نازل فرمایا، کیا میں وہ دین تہاڈے تک پہنچایا یا نہیں؟ صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ، اللہ دے رسول جی، تسی او دین ساڈے تک پہنچایا ہی نہیں ہے، بلکہ نو پہنچانے دا حق وی ادا فرما چھوڑیا. سبحان اللہ، اللہ اکبر. اللہ اللہ، اللہ دے نبی فارغ ہو گیا ہے نا. اللہ اکبر. ادھر سفر میرے نبی بیمار ہو جاتے ہیں، بیماری دے عالم دے اندر 17-18 مسائل میرے نبی دی وفات دے نال منسلک دینا. امام بخاری رحمۃ اللہ علیہ اور دیگر کتب حدیث دے اندر 17-18 مسائل بن دے دینا حضور دی وفات دے. میں اپنی گل مکاندا جاواں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے اندر ابو بکر نو آکھیا، مرو ابا بکر فلیصلی الناس. ابو بکر نو آپ کو لوگوں نو نماز پڑھائے، سونا بزرگ ہوئے، سونا محبوب ہوئے، ابو بکر مسلے دا وارث نہیں بن سکتا. تو سامنے کرسی خالی رکھ کے آپ تقریر کریں، وہ تو مسلے ہوں آپ آکھے کے موجود نے. لوگاں نو بدو بنا دیا ہویا، پاگل تے بیوقوف بنا دیا ہویا، یہی لفظ بن دے بول رہے جنوں نبی رسول دی گل نہ سمجھ آئی. تین کر کے سلام یا حضرت صاحب نے کی ہے، پہلے تو نہیں پوچھتے، پوچھن دی کسے نو ہمت ہی نہیں ہوتی تو حضرت صاحب نال گل کر لے. بات کیا تھا، کیا معجزہ تھا وہ جان دیو. پادری لوگ وہ نا حضور آئے تھے، تو میں ان سے مصافحہ کر رہا تھا، تو انہوں نے کہا بیٹا طاہر کو بھی جمعہ پڑھا. واہ کیا جیسا کہنا لگا ویسا کمانا لگا. اللہ اللہ معاف فرما اتنی بات. تو پھر مسلے تک تو باس پڑے سر سے بھی تو حضرت صدیق اندر نانا میں صدیق مسلے تے نہیں چڑھ سکتا، میرے حضور تشریف فرما ہونا. اللہ اکبر. حکم آ گیا ہے نا، حکم تو نہیں ہو سکتی. 17 نماز حضرت ابوبکر نے پڑھائیاں. اللہ اکبر. اللہ دے نبی ہون دے مسلے دا کوئی دوسرا وارث نہیں، نبی نہ ہون دے ابوبکر تو علاوہ کوئی اور وارث نہیں بن سکتا. اللہ اکبر. اب عمر ہون ابوبکر نہ ہون تے حق عثمان دا نہیں ہے نا، عثمان موجود ہون تے علی مصلی رسول تے نہیں چڑھ دے، نہیں نماز پڑھان دے، عثمان ہی بنا دے نے. اللہ اکبر. اللہ اللہ. اے انج کر کے نماز دا معاملہ ہویا، میرے نبی دن آ گیا ہے نا 12 ربیع الاول. میں 9 دی تاریخ تو گل شروع کی تھی، دن آ گیا 12 ربیع الاول. 12 ربیع الاول صبح صبح دا سبحان جیا منظر میرے سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ وسلم، میرے آقا علی الصلوۃ والسلام، سیدہ عائشہ کے گھر کے اندر، میرے نبی کے دل کے اندر سی آخری میرا ہوئے تھے میں عائشہ کے قریب، عائشہ کے کول ہوں. اللہ اکبر. ساری بیویاں نے اجازت فرمائی، حضور تسی جا سکتے ہو، اسی اپنی باریاں عائشہ نو دینیاں. اللہ کے نبی مسواک کرنا چاہتے ہیں، میرے نبی اشارہ فرمایا مسواک آ گئی. ماں عائشہ اپنے منہ دے نال چبا کر کے مسواک نو بنا کر کے تے برش بنا کر کے اللہ دے نبی نو پکڑا دیتا گیا. میرے نبی او ہو ماں عائشہ دے منہ والی چبائی ہوئی مسواک کر دے دینا. اللہ اکبر کبیرہ. 12 نبی الاول والا دے دینا. اللہ اللہ اللہ. ادھر حضرت فاطمہ نو پتہ چلیا، ابو بکر نو نہیں پتہ ہے حضور دی طبیعت خراب ہے، انہیں دوروں مکہ دور اپنی بیلیاں تے اپنی زمین تے گئے ہوئے، تو گھوڑا توڑا کے واپس آ رہے ہیں. اللہ اکبر. حضور دی طبیعت خراب ہے، سیدہ فاطمہ گھریاں جاندیاں نے، پیارے حسنین کریمین رضی اللہ عنہما سیدہ شبابیہ فی الجنہ، اے دوویں جنتی شہزادے آ جاندے نے آ کر کے بیٹھے ہوئے. اللہ اکبر. اللہ اللہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام دا آخری آخری وقت قریب ہے نا. اللہ اکبر کبیرہ. ادھروں دربارہ کھٹکنے دی آواز آئی، سیدہ فاطمہ جا کر کے ایویں پلے نال پلو نال بیٹیاں نے تے باہر نظر کوئی نہیں آندا، بار بار دروازہ کھٹکدا ہے، باہر سیدہ فاطمہ جاندیاں نے لیکن باہر نظر کوئی نہیں آندا. اللہ اکبر. حضرت فاطمہ کر کے کہنی نے ابو جان بار بار پوا کھٹکدا ہے نا، میں جا کر
يا إله العالمين يا
يا رحم الراحمين اللهم اغفرني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين اے غفور رحیم بادشاہ اللہ جی ساڑے تمام دے چھوٹے بڑے گناہ معاف فرما آمین اللہ جی ساڑے سارے ہیں دے نکے بڑے گناہ معاف فرما دے آمین مالکہ سن معاف فرما دے آمین اللہ تیرے حضور اپنے گناہ والا ایک خالی کشکول نہیں یہ گناہ والا بھی کشکول نہیں اللہ جدو خیال کری دے جی لگتا جی میں زمین و آسمان دے ایک کنارے ہیں تک کہ پردہ سارا میرے گناہ نالی پر گیا ہے اللہ ان تک صبر آتا ہے اللہ جی تیری رحمت دا ان ہلکا جائے بس پھیرا ہی پوے تے پھر سارے دے سارے بھی موف معاف اللہ جی اپنی رحمت دا پھیرا پا کے سارے گناہ معاف فرمانا آمین اللہ جی او بڑے نے او چھوٹے نے اللہ تو معاف فرمانے والا اللہ معاف فرمانا آمین اللہ جی معافی واسطے تے کسے نو نہیں نہ پوچھنا تو تو ویسے بھی کسے نو نہیں پوچھتا کسے معاملے دے اندر تیریاں مرضیاں چلدیاں نے تیریاں بڑیائیاں تے تیریاں کبریائیاں تیرا ہی سارے پاسے ڈنکا چلدا ہے اللہ سنیا یا اللہ جی اسی تیرے کول اپنے گناہاں دی معافی منگنے اللہ سارے گناہ معاف فرما آمین اللہ بڑے چھوٹے گناہ معاف آمین صغیرہ کبیرہ معاف فرما آمین اللہ جی یا اللہ سنے سن معاف فرما آمین سارے نال راضی ہو جا آمین یا اللہ جی بڑے مسائل نے اسی تینوں ناراض جو کر بیٹھے ہیں پھر مسائل ہی مسائل نے اللہ جی جدوں تو سارے نال راضی ہو گیا پھر مسائل سارے سارے ختم ہو جان گے اللہ سنیا سارے نال راضی ہو جاتا اللہ جی جنہاں کول بیٹے نہیں انہاں نوں بیٹے عطا فرما جڑے دھیاں نوں ترس دے نے اللہ بیٹیاں والی رحمت عطا فرما اللہ جنہاں کول اونج نہیں اللہ نرینہ اولاد عطا فرما اللہ جڑے رزق دی وجہ کر کے مال دی وجہ کر کے اکانومی جنہاں دی مضبوط نہیں ہے اللہ انہاں دی معیشت مضبوط فرما یا الہ العالمین یا ارحم الراحمین اللہ جی اس پورے علاقے تے اپنی رحمتاں دا نزول فرما اللہ جتنے لوگ مسجد دے اندر آئے نماز پڑھنے واسطے نماز جمعہ دی فرض دی ادائیگی واسطے اللہ ان سارے دے عمل نو قبول فرما منٹ منٹ دے بدلے سیکنڈ سیکنڈ دے بدلے اللہ لکھا تے کروڑاں عطا فرما اللہ جی ایک ایک قدم دے بدلے دین دنیا دی تمام بھلائیاں مقدر بنا یا اللہ جی اسی محتاج ہاں تو غنی اسی محتاج ہاں تو غنی اللہ جی سانو ضرورتاں نے تو رضا کے بے پرواہ ہیں اللہ جی تو دین والا تو داتا تو غوث تو دستگیر تو گنج بخش اللہ تیرے کو علاوہ کوئی نہیں ہو سکتا اللہ تیری صفتاں دا بھی مالک کوئی نہیں ہو سکتا اللہ جی اسی تیرے کو التجا کرتے ہیں تیرے حضور عرضی پیش کرتے ہیں اللہ سن معاف فرما اللہ جو ساڑے جائز کام نے جو ساڑے جائز مانگا نے جو ساڑی جائز ڈیمانڈز نے اللہ اپنی بارگاہ اندر وہ بھی ساڑیاں ڈیمانڈاں ساڑیاں مانگاں ساڑے دل دے ارادے جائز اللہ پورے آمین اللہ جی یا اللہ سنے جنہاں نوں اولاداں عطا فرمائیاں نے انہاں نوں باغ نعمت دی اکھاں دی ٹھنڈک بنا اولاداں نوں صالح بنا قرآن و سنت والے بنا قرآن و سنت دے پابند بنا اللہ جی یا اللہ سنیا ساڈیاں اولاداں نوں قرآن و سنت دے پابند بنا دے یا اللہ پاک اللہ جی اتنے مسائل نے یا اللہ جی اتنے مسائل نے لیکن دعائیں کرنے ہیں تیرے حضور اللہ ساڈیاں اولاداں دیاں جڑیاں تو نسلاں چلدیاں نے قیامت تک اللہ ساری نسل چکو مشرک پیدا نہ فرمائے آمین اللہ جی قیامت تک ساری نسل چکو مشرک پیدا نہ فرمائے آمین کیونکہ جتھے شرک آ گیا اتھے دعاواں والے رابطے ٹوٹ گئے منتے ہو گئے اتھے سارا معاملہ ہی ہو گیا اے صدیاں دیاں صدیاں جنہ اللہ تو جہاں بنایا ہے جنہ ٹائم ہے اللہ توحید پرست آندے رہن تیرے توحید دے نعرے بلند کر دے رہن اللہ پاک سن معاف فرما ساڈے نال راضی ہو جا اللہ جی سن معاف فرما اللہ جی ساڈے نال راضی ہو وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین